السلام علیکم۔ تے کی حال میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے آون والی ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ہاں جی امی جی، پیاز کٹ رہے ہو؟ ہاں جی۔ اج کی سبزی پکاون دا ارادہ؟ دال۔ کیہڑی دال پکاندے پئے؟ چنیاں دی۔ اچھا، دال ابلدی پئی ہے۔ امی جی، لیبر والے وگ گئے نے کنک وڈھن؟ وگ گئے پتر۔ ٹھیک ہو گیا۔ امی جی ہوری دھنیا کٹ رہے نے، بس ہن سبزی دی تیاری ہو رہی ہے تاکہ لیبر نوں پچھوں روٹی دتی جاوے، نالے بچے سکولے وگ گئے نے ناشتہ نوشتہ کر کے، انہاں دے واپسی آؤندیاں تک چلو روٹی تے پکی پئی ہووے۔ تے کپڑے سیون دی تیاری کر رہی، مشین تے بیٹھی۔ ہاں بھئی، عید دے کپڑے سیوں فاطمہ۔ اے جی میری بیٹی اقرا فاطمہ، چھوٹی بیٹی مومنہ اور میری خالہ۔ ٹماٹر، پیاز اور سائیڈ تے دھنیا پئیاں نے۔ تے اللہ کیتا دال ہی ابلن والی ہو گئی ہوسی۔ ویکھو نا، ہو جاسی تھوڑی دیر تک۔ دال ابل گئی، تیار ہو گئی ہن پکن۔ ادرک تھوم کٹیا جا رہیا ہے۔ گھیو گھت دتا میں۔ مسالہ پا دتا۔ ہاں جی، مسالہ بن گیا، چل میں سٹ وچ۔ ہاں جی امی جی، مسالہ تیار ہو گیا؟ ہاں جی، تیار ہو گیا۔ دال پے گئی۔ دال پا دتی۔ ٹھیک۔ دھنیا پا رہی ہاں۔ اچھا، دھنیا سٹو۔ ہاں جی، سالن تیار ہو گیا دال دا۔ اچھا، سالن ہن تیار ہے امی؟ ہاں جی، تیار ہو گیا۔ چلو ٹھیک ہے، مڑ بھائی آ جاسی، او لیبر دی روٹی لے جاسی۔ روٹی پکاون والی ہے بیٹا، سالن ہو گیا ہے۔ ہو گیا سالن؟ ٹھیک ہو۔ جی، جی، ہو گیا تیار۔ ٹھیک ہو گیا، ویکھ سکدے ہو سالن تیار ہو گیا۔ ہن بھائی آوے گا، اوہنوں فون کرساں، لیبر دی روٹی لے کے جاسی۔ میں کٹ چھڈیا ہے امی اور خالہ واسطے، تے امی فارغ ہو جاندی، سالن نال تے اوہنوں دینا تے جا کے خالہ نوں دینا۔ میں امی اور خالہ واسطے لے کے جا رہیا فروٹ۔ لو خالہ جی، فروٹ نے، کھاؤ۔ کھا لو فروٹ، مڑ تہانوں دوائی دیواں۔ میں کہ توں ماڑا موٹا ناشتہ کر لویں، اس توں بعد بندہ دوائی دیندا۔ اللہ زندگی کرے تے مولا سکھ دے بچہ۔ زندگی ہووے۔ ساڈا مریضاں دا خیال دھیان کرنا، اللہ تندرستی دیوی۔ بابا گل شاہ تے میں کہیا چلو بھیناں بھائیاں نوں زیارت کراندا چلاں، اسے بہانے انہاں دی وی زیارت ہو جاسی۔ آ ویکھ سکدے ہو جی تسی، بڑا خوبصورت روضہ ہے، ہے چھوٹا جیہا روضہ۔ دربار دا احاطہ ویکھ سکدے ہو۔ آ ایریا جسے نے دربار شریف دا۔ آ دربار دے اندر مزاراں بنیاں نے، ایہہ تے سانوں نہیں پتہ ہے کنہاں دیاں نے، کیونکہ ساڈے پیدا ہون توں پہلے دیاں نے۔ آ مٹیاں پئیاں نے، انہاں ٹھنڈا پانی ہوندا ہے۔ آ درخت ہن دربار دے، مطلب صحن وچ لگے ہوئے، ٹھنڈی چھاں ہوندی ہے انہاں دی۔ کھانیاں اور مالے اور مطلب طرح طرح دیاں چیزاں، جنہاں منتاں منیاں ہوندیاں نیں، گانے، اوہ بندے آ کے تے ایتھے بنھ جاندے نیں۔ دھپ بڑی تیز آہی، میں آکھیا امی نوں میں اگ بال کے دینا جو چلو کجھ سہولت ہو جاسی۔ امی ہور دھپ تے روٹیاں پکاندے نیں، لیبر والے روٹی لے کے جانی ہے، اس وجہ توں۔ دھپ بڑی ہے۔ ہاں، تے اس توں بعد میں ہن آیا، میں کہیا چلو پھیرا مار آواں، نالے ماحول ویکھ آواں کی بنیا کھلوتا ہے۔ جتنی محنت ہے نا اس کنک وڈھن دی، اتنی اگوں مزدوری نہیں دیندی عوام۔ 3.5 من ہن محنت پنا تاں کوئی نہیں نا، اتنی وقت کرو، پہلے اینوں کنک نوں وڈھو، وڈھ کے مڑ اس توں بعد اینوں بنھو، بنھ کے مڑ ڈھو کے دیو۔ اتنی محنت ہے پر مزدوری گھٹ ہے ایندی۔ آ ویکھو نا کتنی محنت کر رہی ہے عوام۔ موسم خراب ہوندا پیا، جھڑ بندا پیا، اس وجہ توں جلدی جلدی بنھن دی کوشش کر رہے ہیں بھئی چلو بچ جاوے تے جان چھٹ جاوے، کیوں جو بارش آ گئی تے مڑ ایندے خشک ہون تے بڑا ٹائم لگنا ہے تے نالے بنھن دی مڑ بڑی مصیبت بن جاندی۔ اس وجہ توں جلدی جلدی کر رہے ہیں جو جان چھٹے، پر ایندی بنھ کے تے ڈھو کے جان چھڑائی۔ دے وچ شام ہو گئی ہے، انشاءاللہ رہی زندگی تے کل ملاقات ہوسی۔ تے میری طرفوں سب نوں ایڈوانس عید مبارک۔